بسم اللہ الرحمن الرحیم منہا خلقناکم وفیہا نعیدکم وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى موت سے غافل نہ ہو اے بے خبر، رہے گا چند ساعت تو دنیا پر، موت ٹھہری آنے والی آئے گی، جان ٹھہری جانے والی جائے گی۔ ارے روح تیری رگ رگ سے نکالی جائے گی، ایک دن تجھ پہ خاک ڈالی جائے گی۔ پہلوانوں کو بچھاڑا موت نے، کھیل کتنوں کا بگاڑا موت نے، اور میت قبر میں اترتی ہے ضرور، ارے جیسی کرنی ویسی برنی ہے ضرور۔ 4 دن کی ہے یہ رنگ و گل، اور حقیقت میں خار ہے دنیا، ایک پل میں ادھر سے ادھر 2 دن کی بہار ہے دنیا۔ اور زندگی کس نے ہے نام رکھ دیا، ارے موت کا تو انتظار ہے دنیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، کل کائنات دے سردار میری اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ سامعین محترم، اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ اس مالک دی توفیق خاص نال اج اسیں خطبہ جمعہ سنن واسطے پڑھن واسطے مسجد دے اندر جمع ہویاں۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈی ساریاں دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ قرآن پاک دا ایک مقام عالی شان تہاڈے سامنے تلاوت کیتا ہے، میں انشاءاللہ الرحمن اس مقام دے تحت ہی تہاڈے سامنے اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر چند گزارشات پیش کرنا چاہنا۔ اسیں جتنے بھی آ کے بیٹھے ہیں اور روبے زمین دی چھاتی تے جتنے بھی انسان چل پھر رہے نے، سارے دے سارے قبراں دا مال نے، سارے دنیا چھڑ جانے، کوئی اج چھڑ کے جا رہے ہے، کوئی کل ٹر جائے گا، کوئی پرسوں ٹر جائے گا۔
ایک گل یاد رکھیا جی، جانا سارے ہی وقت ہر ایک تے آنا ہے، کوئی جوان ہے یا بوڑھا ہے، مرد ہے یا عورت ہے، ہر ایک نے اس دنیا نو چھڑ جانا ہے تے قبراں دا مہمان بن جانا ہے۔ دنیا دے اندر آن دی ترتیب ہوندی ہے کہ پہلے بڑا بیٹا، پھر اس تو چھوٹا بیٹا، پھر اس تو چھوٹا بیٹا، پھر اس تو چھوٹی بیٹی، پھر اور اولاد۔ لیکن دنیا تو جان دی کوئی ترتیب نہیں، پہلے چھوٹے ٹر جانے یا پہلے بڑے ٹر جانے۔ یہ ساریاں تقسیمہ اور ترتیباں میری اللہ نے خود لگائیاں نے، اور انسان اندروں کسے انسان دے متھے تے نہیں لکھیا کہ انہیں کدوں مرنا ہے، کتھے مرنا ہے، کس حال اندر مرنا ہے، کس جگہ تے مرنا ہے، کس انداز نال مرنا ہے، کس وقت مرنا ہے۔ کسے نو اس موت دا علم اللہ نے عطا نہیں کیتا، تے جس انسان نو اپنی زندگی دا ہی پتہ نہیں، جنہوں اے ہی پتہ نہ ہوئے کہ پتہ نہیں میری شام بھی ہوئے گی کہ نہیں، یا شام ہو گئی ہے تے پتہ نہیں میری صبح بھی ہوئے گی کہ نہیں۔ اتنا کمزور انسان اور اتنا بے بس انسان ہے کہ انہوں اپنی زندگی ختم ہون دا پتہ ہی کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے ایک ہی میرا اور تیرا اپنے قرآن پاک اندر حال بیان کیتا ہے کہ کسے نو کوئی پتہ نہیں کدوں موت آ جائے، کس جگہ تے آ جائے۔ لہٰذا عقل مند سمجھدار بندہ ہوئیے جیڑا بندہ اپنی موت دی فکر کر لیندے، اپنی موت دی تیاری کر لیندے، اپنے حشر نشر دی فکر کر لیندے، اپنے حساب و کتاب دی فکر کر لیندے، دنیا اندر کامیاب اوہ انسان ہے۔ آؤ اللہ دے قرآن تے غور کرو۔ میری دعا ہے اللہ تعالیٰ مینوں بھی اور تہانوں ساریاں نو اپنی موت دی فکر کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارة أخرى۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات دے لوگوں، منہا خلقناکم، جس زمین تے تسی چل دے پئے ہو، جس زمین تے اپنے قدم ٹکا کے چل دے ہو، جس زمین دی چھاتی تے ٹر پھر رہے ہو، جس زمین دی چھاتی تے اپنے سفر دیاں مسافتہ تے پہ کر دے ہو، جس زمین تے چل کے تسی اپنے کاروبار واسطے جاندے ہو، اور جس زمین دی اندروں میں اللہ نے تہاڈے رزق دا انتظام کیتا ہے۔ فرمایا منہا خلقناکم، میں اللہ نے اس زمین اندروں ہی، اس مٹی دی اندروں ہی تانوں پیدا کیتا ہے، تہانوں میں اللہ نے اس مٹی دے اندروں ہی بنایا ہے۔
فرمایا کہ جس زمین تے تسی چل پھر رہے جے اس مٹی دے اندروں میں اللہ نے تواڈا وجود تیار کیتے میں اللہ نے تواڈی تخلیق کیتی ہے اے ویکھو نا اسی مٹی نو پسند نہیں کر دے میرے کپڑیاں تے مٹی لگ جائے میں اس چیز نو نا پسند کرنا میرے سفید کپڑیاں تے مٹی کیوں لگا دیتی گئی ہے میرے سفید کپڑیاں تے مٹی کس نے لگا دیتی ہے کیوں لگائی ہے گسے ہو جانا تے ماں باپ بھی آپ دینے بیٹا گل سننا جدو بندہ نہا لوے جدو بندہ تیار ہو جائے سونے کپڑے پا لوے اپنے یاراں بیلیاں دی اندر نکل جائے نا تے پھر اپنے کپڑیاں دی حفاظت کری دی اپنے کپڑیاں تے مٹی نہیں پائی دی اپنے کپڑیاں نو گندا نہیں کری دا اے تے ماں باپ دا فارمولا ہے اے تے ماں باپ دی اپنی اولاد نو نصیحت ہے لیکن میں جدے ماں باپ بھی ویکھے نے جنہاں نے اپنے بیٹے نو اپنے ہتھاں دے نال نہلایا اپنے بیٹے نو اپنے ہتھاں دے نال سفید رنگ دا لباس پہنایا اپنے بیٹے نو اپنے ہتھاں دے نال اپنے کندھیاں تے چک کے تے قبرستان دے اندر جا کے ایک قبر دے اندر مٹی دے اندر ایک قبر دے اندر اپنے بچے نو سفید لباس پہنا کے لٹا دیتا ہے بابا جی گل کی پہلے تے تسی آکھیا کر دی سی کہ سفید رنگ دے کپڑیاں تے مٹیاں نہیں پائی دیاں سفید رنگ دے کپڑے پا لئیے یا کوئی بھی کپڑے سونے پا لئیے انہاں تے مٹیاں نہیں پائی دیاں آج تسی آپ ہی آکے اپنے بیٹے دے سفید کپڑیاں تے مٹیاں کیوں پہ پاندے ہو اے بابا نالے رو پینڈائے نالے اکھاں دے اندروں آنسو گرا دیندے تے اپنے کمب دے ہونٹاں دے نال اپنے نا کمزور ہتھاں دے نال نالے اپنے بیٹے دی قبر تے مٹی پاندا پیے تے نالے آندے گل سنو نا اوتھے جڑی میں گل کردا سا او گل اوتھوں دی سی پر اے جڑی گل اے جندے تے ہن میں خود مٹی پاندا پیاں واں جڑا دنیا تو ٹر جائے او دے نالے جدا سلوک کیتا جاندا ہے جڑا دنیا چھڈ جائے او دے نالے جدا سلوک کیتا جاندا ہے او دے جسم تے سفید کپڑے ہون تے تاں کی گل ہے او دے جسم تے خوشبوواں لگیاں ہون تاں کی گل ہے اونوں آپ اپنی ہتھاں دے نال نہلایا ہوے پھر کی گل ہے جڑا بندہ دنیا چھڈ جائے او دے نالے جدا سلوک کیتا جاندا ہے میرے ویر اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ایک وقت جدان ہے جس مٹی تے چلدا پھرنا ہے اس مٹی دی اندر بھی تینوں آنا پے گا اس مٹی تے قدم ٹکا ٹکا کے رکھدا پیے اس مٹی تے آکڑا کر کے چلدا پیے اس مٹی تے غرور تے تکبر دیاں چالاں پہ رکھنے اس مٹی تے تو جناب بڑے فخر دے نال چلدا پھرنے میں کائنات دے رب دا فیصلہ سن لے وفیہا نعیدکم ایک وقت دا بھی تیرے تے آنے اس مٹی دے اندروں میں تینوں پیدا کیتا ہے دوبارہ تینوں اس مٹی دے اندر پھر سلا دیتا جائے گا میرے ویر اللہ دے قرآن دا فیصلہ مان لینا ہے اللہ دے قرآن دے فیصلے تے غور کر لے دنیا دیاں گلاں جھوٹیاں ہو سکدیاں نے میرے اللہ دا قرآن جھوٹا نہیں ہو سکدا مر جانے اے دنیا چھڈ کے ٹر جانے یار کنے تے مولانا محمد شریف الہٰبادی رحمت اللہ علیہ بڑی پیاری گل کیتا کر دے سمنا الف اس جہان دے دندیاں تو چرخ چنگ چنگیریاں چگ گئیاں
شکلاں خاک دے وچ سما گئیاں جدوں چوکاں اناج دیاں مک گئیاں تے پھل لگے جدوں ویل دے بوٹڑے نو لاگراں سک دیاں سک گئیاں محمد شریفہ اس جہان تو کوچ کرنا شکلاں لک دیاں لک گئیاں اللہ اکبر اللہ اے ویکھو نا میں تے تو مسجد دے اندر جمعہ پڑھن واسطے بیٹھے آئے مینوں اپنے باپ دا پتہ ہے یا مینوں اپنے دادے دے نام دا پتہ ہے ہو سکتا ہے میں اپنے دادے دی شکل تو واقف ہوا ہے لیکن میرے دادے تو بعد مینوں میرے پردادے دی شکل تک یاد کوئی نہیں رہ گئی وہ لوگ گلاں سنایا کر دے سن اپنی اولاد نو اپنے ماپیاں دیاں اسی گلاں سنانے اپنی اولاد نو اپنے ماپیاں دیاں او یار ایک وقت انج دا بھی آ جانا میں تے تو بھی داستان بن جانے ایک وقت انج دا بھی آ جانے ساڑیاں اولاداں نے ساڑیاں گلاں سنایا کرنیاں نے فلاں بندہ بھی زمین تے ہویا کردہ سی فلاں بندہ بھی زمین تے ہویا کردہ سی اوے میرے ویر کنی دیر تینو یاد رکھن گے تیرے رشتہ دار کنی دیر تک تینو یاد رکھن گے تیرے گھر بار والے کنی دیر تک تینو یاد رکھن گے تیرے دوست بیلی او یار ایک دن تے انج دا بھی آ جانا ہے آسمانہ تو لتھن والی بارش نے تیری میری قبر دے نشان تک مٹا دینے نے میرے تیرے نام و نشان مٹ جان کے دنیا تو میں نو تینوں کو یاد کرن والا بھی نہیں ہوئے گا دنیا تے میرا تیرا کوئی نام لین والا بھی نہیں ہوئے گا دنیا تے آنا میرے ویر اللہ دا قرآن خود دس دا پہ ہے فرمایا منغا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ اکبر اللہ فرمایا انسان ہے زمین دے وچوں ہی بنی ہے زمین جو واپس تو آ جانے ایک وقت پھر تیرے تینج دائے گا میں اللہ تعالیٰ تیسری مرتبہ پھر تینو زمین دے اندروں کڈ لواں گا میں تیریاں ہڈیاں بھی جوڑ کے تینو انسان بنا دیاں گا میں تیری انہاں ہڈیاں دے نشانات تے تیرا وجود تیار کر دیاں گا میرے ویرے اے اللہ تعالیٰ دیاں کوئی مشکل کام کوئی نہیں اللہ فرماتے نے آج فکراں کر لے اپنی موت دیاں آج اپنے آپنوں فکراں لا لے اپنی موت دیاں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے کولے صحابہ کرام کے بیعہ کر دینا تے آقا دے کلوں سوال کر دے نبی پاک جی ذرا سانو دسونا دنیا دی اندر عقلمند بندہ کون ہے سمجھدار بندہ کون ہے سیانا بندہ کون ہے ایتھے تے ہر ایک سیانا بنیا پھر دے جڑا چنگے کپڑے پا لبے او بھی سیانا ہے جندے کول چنگی گڈی ہوے او بھی سیانا ہے جندے کول 2-4 کلے پہلی ہوے او بھی سیانا ہے جدا بینک بیلنس ماڑا جا جڑ جائے او بھی سیانا ہے جدا تھوڑی جی چل جائے او بھی سیانا ہے میرے پیغمبر دے کول صحابہ آئے نے آکے کہندے نے نبی پاک جی ذرا دسو نا عقلمند کون ہے او یار صحابہ سارے ہی عقلمند سننا ہے پھر او کیوں لب دے پھر دے سی عقلمند پھر او کیوں لب دے پھر دے سی سیانے بندے نبی پاک فرماندے نے میرے صحابہ تھوڑی اندروں سے
سیانا بندہ ہوئے عقل مند بندہ ہوئے جڑا بندہ اپنی موت دی فکر کیتا کر دے جڑا بندہ اپنی قبر دی فکر کیتا کر دے جڑا بندہ اپنی حشر دی فکر کیتا کر دے او یار مینوں دسو نا میں تے تو دنیا بنان اندر کی کچھ نہیں کر چھڑیا کیڑا کام میں جڑا سا نہ کیتا ہوئے کیڑی مشکل جڑیاں سا سر تے نہ جلی ہوئے کیوں میرا گھر اچھا بن جائے میرا جناب کاروبار چمک جائے میرا جناب بینک بیلنس جمع ہو جائے میں اتنا پیسہ جمع کر لواں اتنا روپیہ جمع کر لواں کہ آنے والے وقت دا میں مقابلہ کر سکاں آنے والے وقت دے نال میں متھا لا سکاں لیکن میرے ویر کدے میں تے تو اے بھی فکر کیتا ہے کہ نہیں اپنے گھر دے اندر تے پکیاں ٹیلا لا کے بہ جانے آئے اپنے گھراں دے مکاناں دیاں چھتاں تے لینٹر پا کے بہ جانے آئے اپنے گھراں دے اندر جناب ٹف ٹیل لگا کے بہ جانے آئے اور جناب آنیاں میں کامیاب ہو گیا ماں لیکن نانا میرے ویر کدے سوچی آئی جس قبر دے اندر جانا ہے اس قبر دے اندر تے تیرے تھلے بچھونا بھی نہیں ہوئے گا جس قبر دے اندر جانا ہے اس قبر دے اندر تے تیرے واسطے ہوا دا انتظام بھی نہیں ہوئے گا جس قبر دے اندر جانا ہے اس قبر دے اندر تے تیرے واسطے روشنیاں دا بھی انتظام نہیں ہوئے گا جس قبر دے اندر جانا ہے اس قبر دے اندر تے تیرے واسطے دنیا دی کسے بھی عیش و عشرت دا سامان مہیا نہیں کیتا جائے گا اج ایتھے سامان لے کے جانا قبر واسطے اج ایتھوں چراغ لے کے جانا قبر واسطے اج ایتھوں روشنی لے کے جانا قبر واسطے اج ایتھوں ہوا دا انتظام کر کے لے کے جانا قبر واسطے اج ایتھوں بستر دا انتظام کر کے لے کے جانا قبر واسطے میرے ویر نہیں سمجھ آئی سانو آج تک اوہ جس رب نے دنیا بنائی ہے جس کائنات نے دنیا کے جس کائنات رب نے دنیا سجائی ہے اوہ میرا پروردگار اعلان کردہ پیا ہے اوہ دنیا دے لوگو دنیا دھوکے دا سامان ہے اوہ دنیا دے لوگو دنیا فراڈ ہے اوہ دنیا دے لوگو دنیا دھوکا دے دنیا اندر فائدہ کوئی نہیں کسی نو دنیا اندر لبت کسی نو کوئی نہیں دنیا دے اندر کسی واسطے بقا کوئی نہیں دنیا دے اندر کسی واسطے ہمیشگی کوئی نہیں آنا میرے ویر جن نے دنیا بنائیے اسی دکان تے چلے جائیے مارکیٹ اندر چلے جائیے شاپنگ سینٹر تے چلے جائیے دکاندار دے نال جا کے گل کریے دکاندار کہندے بھائی گل سننا میں تیرے واسطے اے جڑا موبائل لے کے آیا ماں اے موبائل کو لے جا پر ان دی گارنٹی کوئی نہیں اے موبائل کو لے جا میں ان دی گارنٹی نہیں دیندہ ان دی میں تیرے نال کوئی کسے قسم دی مدت مقرر نہیں کردہ میں تے تو موبائل نہیں لمانگے کہ لمانگے اسی آکھنا ہے ان دی گارنٹی دے 20,000 روپیہ دینا ہے ان دی گارنٹی دے میں نو اسی نہیں لمانگے گارنٹی نہیں دے گا تے انہیں 10 بھی دیتا ہے اے خراب ہوئے صحیح ہوئے میں ذمہ دار نہیں تے اسی 20,000 دے کے موبائل نہیں لیندے کائنات دے رب نے 10 بھی دیتا ہے دنیا تو اڈے واسے نہیں ہے گی دنیا سب فراڈے دھوکے دا سامان ہے اسی پھر بھی دنیا ہی لیندے پیاں اسی پھر بھی دنیا نہیں پسند کر کے بیٹھے ہیں آؤ میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ گل سنونا دو چیزاں ایسیاں نے جڑیاں بڑھا بندہ بھی ہو جائے اندہ دل جوان رکھ دیا نے وہ ایک تے مال دی محبت ہے تے دوسری دنیا دی محبت ہے بڑھا بندہ بھی ہو جائے نا تے وہ پھر بھی دلی طور تے جوان ہوں دے جدے دل اندر مال دی محبت ہوئے تے دنیا دی محبت ہوئے آؤ توجہ کرو میرے اور تو سامدے پیر و مرشد جناب محمد
درود محبت نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جب زباں پہ محمد کا نام آ گیا، جب زباں پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. جب زباں پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی. وہ جو بولے تو رب کا قرآن آ گیا. اللہ اکبر اللہ. میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اللہ اکبر اللہ. فرمایا کائنات دے لوگ دنیا چھڑ جانا ہے، ہر ایک نے دنیا چھوڑ کے چلے جانا ہے. بڑے بڑے بادشاہ نے دنیا چھوڑ گئے، بڑے بڑے وزیر آئے دنیا چھوڑ گئے، بڑے بڑے مشیر آئے دنیا چھوڑ گئے، بڑے بڑے سردار آئے دنیا چھوڑ گئے، بڑے بڑے جناب چودھری آئے دنیا چھوڑ گئے، بڑے بڑے نمبردار آئے دنیا چھوڑ گئے. یار کدے ٹر جایا کرنا قبرستان اندر، کدے چلا جایا کرنا قبرستان اندر، ٹائم کڈیا کرنا ہفتے دی اندر ایک باری قبرستان واسے، تے کم از کم مہینے دی اندر تے ایک باری جایا کرو نا قبرستان اندر. کدے جا کے ہوتیوں نا قبران دا معائنہ کیتا کرو نا، ہونا قبران ویکھیا کرو نا. جڑے آمدے سن میں ساتھ آقا میں جو گیا، میں ساتھ میرا کارخانہ بن گیا، میں ساتھ میری فیکٹری چل گئی، میں ساتھ میری محنت دی وجہ تو میرا اینا بینک بیلنس بن گیا. میں نامدہ تے کچھ نہیں ہو سکتا سی، میں نامدہ تے دکان نہیں سی بن سکنی، میں نامدہ تے زمین تے مربع نہیں سی بن سکنے. اللہ دی قسمیں او دنیا چھڑ کے چلے گئے نے تے زمینہ دنیا تے چھڑ گئے نے. زمینہ کھیتیاں ہریالیاں دیندیاں پیاں نے، نالیاں دی اندر پانی ہونجی چلدا پیائے، گندم دی فصل ہونجی ہوندی پئیے، مونجی دی فصل ہونجی پک دی پئیے، جناب کمات نرمی ہونجی ہوندے پینے. لیکن جڑے آمدے سن میں نہ ہوندہ تے انج نہ ہوندہ، آجو قبران دی اندر پینے تے کم پیچھے ہوندے پینے. او یار میں تے تو بھی خوئی آکھیا کرنے آئے، میں نہ ہوندہ تے نہیں سی ہو سکنا. اللہ دی قسم چک کے کہنا وہاں، جدوں میرے تیرے ساما والی ڈور ٹوٹ جائے گی، جدوں میری تیری زندگی دی لوڑ مک جائے گی، جدوں میرے تیرے اندروں اے روح والا پنچھی نکل جائے گا، تے مینوں تینوں تے کسی اپنے گھر دی اندر بھی رکھنا برداشت نہیں کرنا. یار ایک دن پیار ہے گا اپنے گھر دی اندر، جلدی کر لو انہوں لے چلو نا. اے مر گیا کسے کام دا نہیں رہ گیا ساڑھے واسے، انہوں نہلاؤ کفن پہناؤ تے جلدی قبرستان دے بلے چوکے لے چلو نا. بیٹا بھی آم دے جلدی کر لو، ماں بھی آم دیئے جلدی کر لو، باپ آم دے جلدی کر لو نا. رشتہ دار جمع ہوئے نہیں آم دے جلدی کرو نا، انہوں لے کے چلو نا. تے جنازیاں دی حالت تسی بیندے رہندے ہو. اللہ دی قسمیں اتھے جا کے لوگ 5 منٹ بھی انتظار کر
کرن واسطے تیار نہیں ہوندے جلدی کر لو جلدی کر لو جلدی کر لو جلدی جلدی لگی ہوئی ہے ہر ایک نو مر گیا ہے وہ جدو زندہ سے تیریاں لوڑا سن جدو ساتھ چل دے سی تیریاں لوڑا سن جدو تیرے اندر بولی تیری بولتی بول دی سی تیریاں لوڑا سن جدو تو کما سکدا سے تیریاں لوڑا سن جدو تو کچھ کر سکدا سے تیریاں لوڑا سن آج تو کچھ بھی نہیں کر سکدا آج تو مجد بن کے منجی تے لیٹ گیا ہے تیریاں لوڑا موک گئیاں نے دنیا والیاں نو جلدی دے نال تینوں قبر دے اندر پہنچا دیتا جانے میرے ویر آج تے فکر کر لینا نہ خوش ہویا کرے نہ دنیا دے حالات ویکھ کے نہ خوش ہویا کرے نہ دنیا دیا رنگینیاں ویکھ کے نہ خوش ہویا کر دنیا سر سبز و شداب ویکھ کے نہ ویکھیا کر دنیا دے محلات نو تے اللہ والا کی آمدن نہیں ہو رہنا یار پیاریاں نے ایتے جانا محل میناریاں نے تے اے چھپ جانا ہی چنا تاریاں نے دو دن دا آئے تھے ڈیرہ آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا ہے تو نظر بچا کے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لبیرا ہے تے جدوں آخری آوے سا اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھ لا الہ الا اللہ میری لگی توڑنے با اللہ مینوں فقط سخارا تیرا ہے تے چل ویکھ قبر دی وادی نو اے وادیاں دی بربادی نو اے ٹھیر مٹی دے او چہرے نے دس تھلے بس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے ایتھے اجڑے عذاب سیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرائے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں میں بڑا حیران ہونا وا اسی دنیا تے مان کنا کر کے بہ گیا اسی دنیا تے کنا فخر کر کے بہ گیا نوجوان نو آکھیا جائے موت دی فکر کر لے آندہ کی موت دی فکر کر کے کرنی ہے ہجے تے میں جوان پھرنا وا ہجے تے میرا وجود بالکل طاقتوار ہے ہجے تے میں صحت مند ہاں ہجے تے میں نوکریاں کرنیاں نے ہجے تے میں پڑھنا ہے ہجے تے میں تعلیم حاصل کرنی ہے ہجے تے میں کچھ بھی نہیں دنیا دا ویکھیا لیکن میرے ویر موت تیرے متھے تے کوئی نہیں لکھی ہوئی اوے میرے ویر نوجوان موت تیرے چہرے تے کوئی نہیں لکھی ہوئی نہ میں اینا حالات اندر اینا پچھلے دنہ دی اندر کئی کم بات ویکھیاں نے جڑیاں نوجوانہ دیاں لاشاں اٹھائیاں گئیاں نے اے ساڑے پینڈ دی اندر پچھلے دنہ دی اندر ایک جوان فوت ہو جاندے مصری بن گیا مصری بن گیا لوکاں دے مکانات تعمیر کرن لگ پیا لاہور دے اندر چلا گیا نا اپنی زندگی لاہور دے اندر گزار لگ پیا ماں باپ چھڑ دیتے پہنا پرا چھڑ دیتے دوست یار چھڑ دیتے اپنا کاروبار چھڑ دیتا انج لاہور دے اندر چلا جاندے اپنے جناب استاد دے نال مستری دے نال ول سکھ داریا طریقہ سکھ داریا آخر کار مصری بن جاندا ہے آخر کار نوجوان کاریگر بن جاندے مینوں پتہ چلیا نا ایسے سالی اینا دنہ دے اندر انہیں پہلا ٹھیکہ لے اپنی زندگی دے اندر اپنے جناب
جناب کمان دی اندر اپنے ساتھیاں دے نال انہیں خود پہلا ٹھیکہ استاد بن کے لے آنا تے انج کر کے قصور دی اندر کوئی یونیورسٹی باندھی پئی ہے اس یونیورسٹی دے اندر آ کے کام کرن لگ پیندے نے تے انج کر کے دوسری تیسری منزل تے کام کردے پے نے او نوجوان جن نے اپنی ساری زندگی اپنے ماں باپ تو دور گزار چھڈیے اپنے بہناں بھراواں تو دور گزار چھڈیے کیوں میں مصری بن جاواں کیونکہ میں مال کمان والا بن جاواں میں اپنا کاروبار بنان والا بن جاواں انج تیسری منزل تے کھڑے اتوں گریا نوجوان تے زمین تے ڈگ پیندا ہے تے اوتھے ہی فوت ہو جاندا ہے میرے ویروں اس مرض دی اندر نوجوان مر گیا او یار دسنا ماں باپ بھی چھڈے اس جوان نے بہنا بھرا بھی چھڈے اس جوان نے جناب رشتہ دار بھی چھوڑے اس جوان نے کس وجہ تو میں جوانا مینوں کیڑا جے موت نے آ کے پکڑ لینے لیکن میرے ویر پتہ کوئی نہیں موت نے کدو آ جانے میں اکاڑے دے اندر پڑھدا سا ایک جوان دے بارے مینوں پتہ چلیا نہ ہے انج کر کے اس جوان نے علم حاصل کیتا ہے علم حاصل کر دیاں آخر کار اللہ پاک نے اس نوجوان دی باں پھڑ لئی اے نوجوان جیڑے انج جناب اللہ نے کیتا تے سرکاری نوکری دے آرڈر ہو جاندے نے جس دن اس نوجوان دے دروازے تے ڈاکی انج کر کے ان دی جاب تے ان دے جناب آرڈر لے کے آیا ہے نا دروازہ کھٹکھٹایا ہے تے اس گھر دے اندر اس نوجوان دی لاش اٹھ دی پئی سی اس نوجوان اس گھر دے اندر کفن پہناتے تے قبراں دا مہمان بنان واسطے لے کے جا رہے سن اوے میرے ویر کوئی پتہ نہیں موت کتھے آ جائے کوئی پتہ نہیں موت کدوں آ جائے کوئی پتہ نہیں کدوں موت اپنی اگوش اندر لے لوے کوئی پتہ نہیں کس ٹائم موت نے ساڈے تے اپنا شکنجا کس لینے اللہ دا قرآن میں نے بیان کردا ہے فرمایا کلا بلغت التراقی وقیل من راک وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق الى ربك يومئذ المساق اللہ فرمایا اس وقت نو کیوں بھول کے بہ گئے ہو کلا اذا بلغت التراق جدو تواڈے ساتھ تواڈی جناب ہنسلی دی اندر آ کے پھس جان گے جدو تواڈے ساتھ تواڈے گلے دی اندر آ کے اٹک جان گے اللہ وکیل من راک آکھیا جائے گا کسے دم کرن والے نو بلا کے لے کے آؤ نا اسے ڈاکٹر صاحب نو بلا کے لے کے آؤ نا اس نو جلدی بلاؤ نا آ کے دوا کر دے وے اس نو بلاؤ نے دی دوائی دا اہتمام کر دے وے لیکن میرے ویر الہ ربک یومئذ المساق ہوندا تے اللہ نال ملاقات دا ٹائم آ چکے ہیں او تے اپنے رب نو ملن واسطے تیار ہو چکے آئے اوے جدوں چابی عمر دی مک جانی اوے کڑی چل دی رک جانی اوے تیرے کم اورکھے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹے جانے اوے نبزارین حکیمہ دے اوے نبزارین حکیمہ دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانی اللہ اکبر اللہ فرماندے نے فکراں کیوں نہیں دے کر دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ فرماندے نے کل واسطے کی کردا پئے ہوئے بندیاں کل واسطے کی امتدان پہ کرنے ایتھوں دے کل بنان اندر دن رات ایک کیتی کھڑیاں ایتھوں دا کل سوارن واسطے دن رات محنتاں ایتھوں دا کل بنان واسطے
واسطے توپ چھاں دی پرواہ کوئی نہیں اللہ فرماندے نے کل قیامت واسطے کی کردا پیا ہے کل قیامت دے واسطے کی جوڑدا پیا ہے او یار اہو دنیا ہی تیری میری زندگی دی دلیل بننی ہے قیامت دے دن جڑا ایتھے اسی کر کے جانے او کوئی سانو قیامت دے دن عطا کر دیتا جانے اج تے فکرہ لا لے اپنے آپنوں اج اپنے آپنوں دنیا دی اندر تیار کر لینا ہے اللہ اکبر اللہ نے اپنے قرآن پاک اندر کئی ایسے لوگاں دا ذکر کیتا ہے جڑے بڑے بڑے پھنے خاں بن کے دنیا تے پھر دے سننا ہے جڑے آمدے سی ساڑھے تو ود کے دنیا دی اندر کون ہو سکتا ہے ساڑھے تو ود کے دنیا دی اندر کون زندگی گزار سکتا ہے اللہ فرماندے نے گل سنونا میں اللہ نے انہاں نو ایسا نشان عبرت بنا دیتا نا رہندی دنیا تک لوگ انہاں نو یاد کرن گے فرعون آیا وقت دا فرعون آیا آکے کہندا میرے تو بڑا کون ہو سکتا ہے اللہ فرماندے نے تم مینوں ہاتھ پایا ہے تو میری مینوں اللہ نو آکے ہاتھ پایا ہے تے یاد رکھ لے تم مر بھی جائے گا تے میں تیری لاش نو قبر دے اندر کدے دفن نہیں ہون دیاں گا جنی باری مرضی نپ کے بیک لو مٹی باہر کٹ دے بے گی اللہ فرماندے نے کو ہور آ گیا بڑا چودھری ایدا نام جناب قارون سی قارون بڑا بڑا سردار بندہ ہنج کر کے کپڑے پائے ہوئے نے کرنڈی دے ہنج جناب یاراں دے نال تے دوستاں دے نال باہر آ کر کے نکلدا پیا اسے آکھیا یار انج نہ چلیاں کر اللہ نو چالا پسند کوئی نہیں آندا کیوں میری محنت دے نتیجے نے اے میں انج کیتا تے مینوں اینا کچھ لب گیا ہے اللہ نے اس بندے نو تے فوراً زمین دے اندر دنسا دیتا آج بھی زمین دے اندر جاندا پیا ہے قیامت دیاں کنداں تک زمین دے تھلے ہی لگا جائے گا اللہ فرماندے نے میں تینا بڑیاں بڑیاں نو نہیں چھڑیا زمین تے پھر تسی کس بات دی مولی جے آ جاؤ نا اپنی موت دی فکر کر لاؤنا آخن رب دے دار تے سار نو جھکا پیچھے کم نیونی تیری التجا نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا ہے زندگی یہ جنت کمامن دا بیلا اے انمول بیلا اے وینا لنگا پیچھے کم نیونی تیری التجا اے بنگلے زمینہ مندیا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سر تے جیباں کفن نال لگیاں نہ ہو سر تیرے بینک بیلنس تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نیونی تیری التجا آہن رب دے دار تے آہن رب دے دار تے سر نو جھکا پیچھے کم نیونی تیری التجا اللہ اکبر اللہ آخری گل تے میرا سلام ہے نبی پاک علیہ السلام نے ایک بندے دے بارے بیان کیتا نا نبی پاک علیہ السلام تقریباً غالباً روایت سنن نسائی دے اندر موجود ہے ایک فرشتہ جڑا ملک الموت دے کولوں آ کے سوال کر دے انہوں آ کے کہندا ملک الموت جی مینوں دسو نا کیا دنیا دی اندر کوئی انج دا بندہ بھی ہے وے جندے تے تانوں بڑا ہی ترس آیا ہوے جدی تسی روح قبض کرن گئے ہو اودے تے تانوں بڑا ترس آیا ہوے تے یا کوئی انج دا بندہ بھی ہے وے جندے تے تانوں بڑا ہی غصہ آیا ہوے بڑا تسی غصے دے نال اودی روح نوں قبض کیتا ہوے نا اے ملک الموت آندے ہاں زمین تے میرے نال انج دا دو مرتبہ واقعہ بنیا ہے ایک واری انج ہویا نا میں زمین تے گیا ہاں میں جدوں زمین تے ایک عورت دی روح قبض کرن واسطے گیا ہاں تے میں جدوں جناب دریا دے اندر پہنچیا ہاں عورت دی روح میں
دریا دے اندروں قبض کرنی سی ایک کشتی دے اندر بیٹھے ہوئے سننا عورتیں دا بچہ چھوٹا جا بچہ ہے کشتی دے اندر سننا ہے کشتی جیڑی ہے جناب ٹوٹ جاندی ہے کشتی جیڑی ہے خراب ہو جاندی ہے تے دی بچے دی ماں جیڑی ہے کشتی دے اندر جن پانی دے اندر دریاواں چ ڈبن لگ پیندی ہے گوتے کھان لگ پیندی ہے تے ملک الموت آندے میں جدوں دی روح قبض کرن واسطے گیا میں ویکھیا نا اوندا چھوٹا جا معصوم بچہ ہے اوندا چھوٹا جا بچہ کوئی 1 سال دا ہوئے گا بچہ ہے تے انج ایک پھٹے تے لیٹیا ہویا ہے نا تے نالے او جڑا بچہ ہے بار بار اپنی ماں دے بلے ویندا پیا ہے تے ماں جڑی ہے بچن دیاں کوششاں کردی پئی ہے ہو سکدا ہے میں بچ جاواں ہو سکدا ہے میں دریا دے پانی چوں نکل جاواں اینے بڑے ہاتھ پیر مارے نا آخر میں اندی روح قبض کر لینا تے میں اس بچے دے بلے ویکھیا نا مینوں اس بچے تے بڑا ترس آ جاندا ہے رات پوے گی بچہ کدھر جائے گا دن دیاں جناب سورج دیاں تپشاں کولے نو اس بچے نو کون بچائے گا درندے کھا جان گے پرندے نو نوچ جان گے آگے یا اے بھی جناب دریا برد ہو جائے گا اللہ اکبر اللہ اچھا تینو اس بچے تے بڑا ترس آیا پھر آندا مینوں ایک ہور جگہ تے ایک بندے تے غصہ بڑھایا مینوں اندے تے غضب بڑھایا اے کیڑا بندہ ہے آندا میں ایک بادشاہ دی روح قبض کرن واسطے گیا ماں ایک جناب وقت دے حکمران دی روح قبض کرن واسطے گیا ماں اس جناب وقت دے حکمران نے اپنے واسطے ایک محل تعمیر کروانا شروع کر دیتا ہے 10 سال لگ گئے اس محل نو بنان اندر 10 سال جناب کھپا دیتے محل بنان اندر بڑا روپیہ لایا بڑا پیسہ لایا 2000 دے قریب مزدور جڑے سن اس محل نو بنا دے پینے کتے بغات سجائے جا رہے نے کتے نہراں چلائیاں جا رہی نے کتے آبشاراں گرائیاں جا رہی نے کتے چشمے چلائے جا رہے نے کتے پھل مہکائے جا رہے نے کتے گلشن بنائے جا رہے نے کتے جناب رہن دے الگ الگ مکانات تعمیر ہوندے پینے آخر بادشاہ دا کر تیار ہوندا پیا 10 سال لگ گئے کر تیار ہون اندر بڑا روپیہ لگ گیا کر تیار ہون اندر تے اللہ دا کرنا انج دا ہو جاندا ہے جدوں اے جڑا بادشاہ ہے اپنے اس محل دے اندر شفٹ ہون لگیا نا اپنے محل دے اندر آن لگیا نا اپنی سواری تے سوار ہون لگ پیندے بڑا آکڑ خام بن کے بڑا متکبر بن کے اور انہیں اپنے خیال دے مطابق اس وقت دے نبی نے جڑا جنت دا نقشہ بیان کیتا سی انہیں اپنے محل دے اندر او نقشہ تیار کروایا بڑا تکبر کر دیا ہویا بڑا غرور کر دیا ہویا اپنی سواری تے سوار ہو جاندہ ہے بادشاہ انج اپنے محل دے بلے چل پیندے آسمانہ تو اللہ نے منو حکم دے دیتا جانا جلدی دے نال اے جڑا بندہ اپنے محل دے اندر وڑدا پی آئے انہوں داخل ہون تو پہلے پہلے دی روح قبض کر کے لے کے آنا ہے میں جلدی دے نال آیا ہے اے اپنے محل دے قریب پہنچ چکے ہیں اپنے محل دے دروازے مین گیٹ دے اندر انٹرون لگ پیندے ہیں جناب دروازے دے اندر آیا ہے نا تے میں فوراں آ کے دے جناب سواری دی لگام پکڑ لینا میں انا گل سن ٹھہر جانا ہے اے آمدہ تو کون ہے اے آمدہ میں اللہ دا فرشتہ ماں تے میں تیری روح قبض کرنے واسطے آ گیا ماں تے جڑا اس بادشاہ نے تے جملہ کیا نا او میں تینوں دسنا چاہنا ہے اے بادشاہ دا گل سننا یار مینوں تو روح میری قبض کر لے مینوں لے جا پر ایک باری مینوں محل تے ویکھ لین دینا مینوں ایک باری اپنے محل دے اندر داخل تے او لین دینا تے فرشتہ دے بلیں یؤخر اللہ نفسا اذا جاء اجلها ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها جلے اللہ دا حکم آ جائے پھر اللہ دا حکم ٹلیا نہیں کردا تیرے جناب سائے تے پورے کیتے جان گے ایتھی تیری روح کڈی جائے گی اللہ دی قسمیں اللہ پاک نے انج دے بڑے بڑے پھڑ چھڑے دے جڑے مگرمچھ بن کے پھر دے سی زمین تے جڑے اللہ دیاں نافرمانیاں کرتے تے بغاوتاں کر دے پیسی زمین تے میں تے تو تے اج انکسار بن جائیے میں تے تو تے اپنے رب دے نال تعلق جوڑ لئیے میں تے تو اپنی موت دی فکر کر لئیے اے ویکھنا بندہ لاہور چلا جائے واپس آ جایا کر دے اکاڑے ٹر جائے واپس آ جایا کر دے فیصلہ آباد ٹر جائے واپس آ جایا کر دے اینے
اینے بندہ تو بندہ واپس آ جاندا ہے شاماں نوں انتظار کرن لگ پینے آ ماں دی میرا بیٹا واپس کوئی نہیں آیا باپ آندا میرا پتر واپس کوئی نہیں آیا بہن آندیاں نے میرا ویر واپس اجے نہیں آیا خیر ہو جاوے لیکن میرے ویر جڑا فیصلہ آباد ٹر جایا جایا کر دے جڑا لاہور ٹر جایا جایا کر دے پر اے تیرے پنڈ دے نال ادھے کلومیٹر تے بھی قبرستان نہیں بندا جڑا بندہ ایتھے ٹر جائے کدے واپس نہیں آیا کردا کسے رون والے دیاں نسوں نوں واپس نہیں لے آ سکدے کسے دے جناب ہاواں تے خنجوں نوں واپس نہیں لے آ سکدے کسے دیاں دعاواں نوں واپس نہیں لے آ سکدے کوئی جا کے ترلے تے منتاں بھی کرے تے انہوں واپس نہیں لے آ سکدے میرے ویر ایس قبرستان دی فکر کرو نا ایس قبر دی تیاری کرو نا ایس قبر دی اندر جان دی تیاری کرو نا میرے ویر دنیا کھیل تماشے دا نام نہیں دنیا صرف ٹرن پھرن دا نام نہیں ہے دنیا صرف کھیل کود دا نام نہیں ہے دنیا صرف کھان پین دا نام نہیں ہے دنیا صرف سون تے جاگن دا نام نہیں ہے دنیا صرف جناب عیش و عشرت دے نال گڈیاں چھوٹن دا نام نہیں ہے دنیا صرف جناب ٹیمیاں تے بیٹھ کے تے ون سونے ڈرامے ویکھن دا نام نہیں ہے اوے دنیا نام موت دی فکر کرن دا دنیا نام موت دی تیاری کرن دا دنیا نام اپنی قبر سدھی کرن دا زندگی نام اپنی آخرت بنام دا زندگی نام اپنی جنت کمام دا زندگی نام اپنے رب نو راضی کرن دا زندگی نام جنت دے داخلے دا اوے جن نے اپنی زندگی دے اندر اپنی جنت نہیں بنا سکی اللہ دی قسمیں کامیاب نہیں ہو سکیا اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ فرماندے نے بندیا اس زمین جو ہی تینوں کڈیا گیا ہے اس زمین دی اندر ہی واپس آ جانے تے اس زمین دی اندروں تیسری مرتبہ اٹھایا جانے تے عقل مند او دسیا گیا ہے جن نے اس زمین جو نکل کے اپنے نکلن دا مقصد پہچانے تے زمین دی اندر جان تو پہلے اپنے زمین کی جان دا مقصد لب لے تے دوبارہ قبر تو جدو اٹھایا جائے گا پہلیاں دو مٹی جو نکلنا او دے واسے تیسری دلیل بن جائے گا آؤ اللہ کو دعا کرنے ہیں اللہ مینوں اور توانوں اپنی موت دی فکر نصیب فرمائے موت دا کوئی پتہ نہیں کدوں آنی ہے پہلے باپ نے ٹرنا ہے بیٹے نے ٹرنا ہے ماں نے ٹرنا ہے بیٹی جانا ہے بہو نے جانا ہے ساس نے جانا ہے ایک کسے نہیں پتا تے اے میں بس جڑا ہے دنیا دی 4 دن دی خوبصورت زندگی نو ویکھ کے نا تے اپنی آخرت برباد نہ کرو اللہ کو دعا کرنے ہاں اللہ مینوں اور تانوں موت دی فکر نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین